تحصیل گجرخان دے پنڈ بھنگالی شریف وچ سوئی گیس دے افتتاح دے موقع تے تقریب نال خطاب کردے ہیں وفاقی وزیر راجہ پرویز اشرف نے کیا کہ موجودہ دور حکومت وچ ہی پوری تحصیل گجرخان نو گیس فراہم کر دیتی جائے گی جدکہ 221 پنڈا وچ گیس لائناں دی تنصیب تے دوجے ترقیاتی منصوبے دا کم جاری ہے انہاں کیا کہ میں اے کم اپنی ماما بہناں نو سہولت فراہم کرن لئی کر رہا ہاں اس تو پہلے وفاقی وزیر نے بنگالی شریف وچ گیس دی فراہمی لئی باقاعدہ لائن کھول کے افتتاح کیتا اے منصوبہ 26 ملین روپے دی لاگت نال تعمیر کیتا جا رہا ہے تے 100 تو ود پنڈاں نوں گیس فراہم کر دتی گئی ہے جدکہ دوجے منصوبیاں تے کم جاری ہے جہدے نال 2.5 لاکھ دی آبادی مستفید ہوئے گی وفاقی وزیر جدوں بنگالی شریف پہنچے تے انہاں دا ڈول دی تھاپ تے استقبال کیتا گیا پل پارٹی دے جالے موٹر سائیکلاں تے گشت کر رہے سن اس موقع تے پارلیمانی سیکٹری راجہ طارق کینی تے دوجے لوگاں نے اپنا نیوز نال گل بات کردیا کیا کہ راجہ پرویز اشرف نے گجرخان دے پنڈاں نوں گیس فراہم کر کے اپنے وعدے دی تکمیل کیتی ہے کیمرامین یاسر شہزاد دے نال عابد حسین عبدی اپنا نیوز اسلام آباد